بسم اللہ الرحمن الرحیم۔ نہیں سمیہ تیرے جسم دے 2 لخت ہو گئے، حالے بھی تیرے چہرے تے مسکراہٹاں نظر آندیاں نے۔ فرمان لگی بدبختو میں مسکرائے سواتے رہی ہے، اللہ تو میرا مقدر کس طرح دا بنایا، اللہ تو میں نو اپنے پیغمبر دی رسالت دے تحفر واتے چنے ہے، تے میں تیرے پیغمبر دی رسالت دے تحفر واتے عقیدہ توحید واسطے اپنی جان قربان کر دیتی ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے فرشتے ہو جی رب جلیل جی، فرمایا جنت دے سارے پردے پیچھے ہٹا دے، اوے حالے روح بعد سمیہ دے جسم چو نکلے، میں جنت وچ اینا دا مقام پہلے دکھا دینا۔ اور کسی اہل دل نے کتنی پیاری بات کی تھی، وہ آندہ ہے اور پیغمبر علیہ السلام نال محبتاں کرنے والے، پیغمبر نال پیار کرنے والے لوگاں دے بارے، اور جھیڑے آ بیٹھے نیو لا بیٹھے سارے جاگنوں پل آ بیٹھے، اور چھری پھر محبتاں ساریاں تے کلی سونے دے بوے تے آپا بیٹھے، آئیو نہ کی لینا اس دنیا تو جگنے والیا، اور نہ کی لینا اس دنیا تو جڑے لب حبیب خدا بیٹھے۔ تے پھر اگلی بات جدہ پاک نبی دے سنگ پیار ہو گیا، پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا، جدہ پاک دعا کرو اللہ سانو سچی پیغمبر دی محبت نصیب فرما دے، اللہ سچا پیار نصیب فرما دے، جدہ پاک نبی دے سنگ پیار ہو گیا، پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا، جد نبی دے دیوارے تے رسائی ہو گئی، او دے او گناہ تے پاپاں دی صفائی ہو گئی، او دا دوزخ بھی یارو گلزار ہو گیا، پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا، تے ہاتھ نبی دے پھڑائی جیسے ناتھے اپنی، ہاتھ نبی دے پھڑائی جیسے ناتھے اپنی، اور چھڑی سوتھے اپنی گل کاتھے اپنی، تے بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا، پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا، آئے کبھی بی سی مکے اندر کلمہ بولے آئیاں لکھا مصیبتاں نہیں سی دل ڈولے بدن اونٹاں نال بن کے، بدن اونٹاں نال بن کے تو پھاڑ ہو گیا، پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ اے تے سیدہ سمیہ دی بات ہے، میں تینوں ایک اور پیغمبر دے پروانے دی گل سنانا ہے، جیڑا میرے پیغمبر دی ختم نبوت واسطے، پیغمبر دے تحفر واسطے، اللہ دی توحید دے تحفر واسطے اپنی جان قربان کرنے والا، سب کوئی قربان کرنے والا سن لے، میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پاک پیغمبر دا پروانہ ہے، جنوں غریب دیار کے آ جاندہ ہے ابشی النسل جدا نام بلال رضی اللہ تعالی، رضی اللہ تعالی، آیا اپنی جان جوکھا وچ پان والا، پیغمبر دی محبت واسطے، پیغمبر دے رسالت دے تحفظ واسطے، اللہ دی توحید واسطے، انج کر کے امیہ دا غلام تے کلمہ نصیب ہو گیا،
اللہ سانو انج دا کلمہ نصیب فرمائے، اللہ سانو کلمے دے تقاضے پورے کرن دی توفیق عطا فرمائے، اللہ کما حق ہو کلمہ سمجھن دی توفیق عطا فرمائے۔ اور اسی کلمہ تے پڑھنے لیکن محبت دے دعوے بھی کرنے لیکن نظرہ کسے اور پاسے، نظرہ اور پاسے، نہ محبت مصطفیٰ نال پیار لیکن نظرہ کسے اور پاسے ادھر کیے۔ امیہ آندہ بلال محبت چھڑ دے مصطفیٰ دی، آندہ امیہ گل سن لے محبت دل چو نہیں نکل سکتی۔ اور میں تے آنا رنگی اجد ہے جی دے دل تے چڑھ جائے اتر سکتا ہی اتر نہیں سکتا۔ قرآن کہندہ نا اللہ فرماندے نے صبغت اللہ ومن احسن من اللہ صبغۃ، اللہ و دے رسول دی محبت دا رنگی انجدہ توحید تے رسالت دا رنگی انجدہ، اور جدے دل تے چڑھ جائے اتر سکدا، سارا جہان مل کے بھی اس رنگ نو نہیں جے اتار سکدا۔ میں قربان جاواں انج کر کے امیہ نو بلال نے امیہ بلال نو مار رہا ہے، اور کس انداز دے نال مار رہا ہے، کتے نا آگ بال کے اتے لٹایا جا رہا ہے، پاری پتھر رکھیا جا رہا ہے، کتے مکے دے نوجواناں نو دیکھ انج کر کے پیراں چ رسیاں پا کے مکے دے نکیلے پتھراں تے بازاراں اندر کسیٹیا جا رہا ہے، پر میرا بلال اپنی زبان چو کی کہندا ہے اللہ احد۔ صورت آؤندی جے کیوں جی آؤندی جے ایتھے تے پاکستان دے وزیراں بھی نہیں نہ ہوندی۔ قل هو اللہ احد کی معنی بولو اللہ، بولو اللہ، اللہ صمد او بے نیاز لم یلد ولم یولد، او دی اولاد کوئی نہیں، او کسے دی اولاد نہیں ہے، اور بلکہ اکیلا یہ میرا رب ہے ذات واحد۔ ترجمہ نام ہے ذات واحد، عبادت کے لائق زبان اور دل کی شہادت کے لائق اسی کی ہے سرکار، خدمت کے لائق اسی کے ہے فرمان، اطاعت کے لائق، اور لگاؤ تو لو اپنی اسی سے لگاؤ، چکاؤ تو سر اس کے آگے جھکاؤ، کدے اگے مبرہ ہے شرکت سے جیسے کی خدائی نہیں اس کے آگے کسی کی بڑائی، کی اندن اللہ احد، اللہ ایک کوئی ہے۔ محبت عقیدہ توحید دی، پیغمبر دی، رسالت دی، مصطفیٰ دی محبت ہے۔ میں پڑھ رہا سے ایک دن انج کر کے مار کھا کھا کے نا جناب بلال بے ہوش ہوئے، میرے آقا علیہ السلام دا صحابی جناب ابو بکر رضی اللہ تعالی کولو گزرے وے کے نا میرے مصطفیٰ نو جا کے دسیا آقا بلال نو بڑی مار پئی، امیہ بڑا ماریا بلال نو۔ آپ فرماندے نے ابو بکر یار انج کر جا میرا پیغام بھی لے جا تے میرا سلام بھی لے جا، جا پیغام بھی لے جا سلام لے جا۔ جناب ابو بکر آئے تے جناب بلال نو جگایا، ہلایا، اٹھایا، ہوش وچ کیتا تے فرمان لگے بلال مصطفیٰ نے تینوں سلام بھیجیا ہے۔ اور یار کیسا مقام ہونا لوگاں دا، میرے مصطفیٰ دا سلام آ رہا ہے، اور کلا مصطفیٰ دا نہیں بلکہ رب بھی انہاں نو سلام بھیجدا، مصطفیٰ دا سلام ہے تے نال ایک پیغام بھی ہے۔ ہاں ہاں جلدی کرو، پیغام کی ہے؟ تے فرمان لگے آقا دا پیغام ہے کہ اللہ احد، اللہ دا نام ہولی لیا کر، اچھی نہ لیا کر۔ تو جناب بلال دا گو جواب کیے ابو بکر رضی اللہ تعالیٰ نو جا کے مصطفیٰ نو میرا پیغام دیو، عرض کریو کہ تو اڈا مرید کہندا سی آقا
جے ہولی لفظ پڑھنے نے تے پھر محبتاں نہیں سی پاؤنیاں، پھر پیار نہیں سی پاؤنا، محبتاں نہیں سی پاؤنیاں. اے امیہ مار دا تے کی آندے نے اللہ ہو. یار ایسے عقیدے واسطے میری جماعت دے اکابرین نے قربانیاں دیتی ہیں. ایسے عقیدے واسطے، ایسے مسلک واسطے، اور صحابہ کرام تو لے کر کے میری جماعت دے اکابرین جانا قربان کر گئے اس عقیدے واسطے. لیکن کسے نال کمپرومائز، اب بولو کمپرومائز نہیں کیتا. اسٹیج اہل الحدیث تا ہوئے. اور ایک دولت پیسے دا پجاری اٹھ کے کہے میں لفظ اہل حدیث لوگاں دے ذہناں چو ختم کر رہا. اور تینوں کی پتہ ہے 4 دن تو صفحہ تے بے کے کدے پیغمبر دی حدیث پڑھی ہوندی تینوں پتہ لگدا کہ اہل الحدیث آکھیا کنوں جاندا ہے. میرے اکابرین نے قربانیاں دیتیاں ایسے مسلک واسطے، ایسے عقیدے واسطے. مار پہ رہی ہے تے زبان تے لفظ کی نے اللہ. اور تسی بھی پڑھ لو کلمہ پڑھ دیں مر جاؤ. سودا ٹھیک ہے. اللہ زندہ رکھے، اللہ ایسے عقیدے تے زندہ رکھی. اللہ موت آئے تے عقیدہ توحید تے آئے، ایمان تے آئے، ایسے عقیدے تے آئے. تے مارا پیریاں تے حال کی ہے. امیہ کی آندہ ہے فرماندے نے کہندہ امیہ تینوں مل لے آیا میں، بیٹھے نکمے تائیں اناج کھوایا میں، ہو گیا اے مومن اج پتا اے پایا میں، پڑھ لے آئی کلمہ دلوں مکی سردار دا نام محمد والا صلی اللہ علیہ السلام. تے جواب کی حضرت بلال دا آندے نے ہاں ہاں پوج پوج بت ساری عمر لنگا لئی، پوج پوج بت ساری عمر لنگا لئی، رب تو بگانے ہو کے میں عمر گوا لئی، شکر خدا دا دولت وحدت دی پا لئی، میں پڑھ لے آئے کلمہ دلو احمد سردار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم. اور میرے بلال دا حال کی ہے فرماندے نے ریت تے پتھراؤ پر رسالت دی حفاظت ہو رہی، اور ریت تے پتھراؤ پر پھرن کسیٹ دے، ریت تے پتھراؤ پر پھرن کسیٹ دے، جسم وچ نشان پہ گئے جی میں پلن چھیٹ دے، اور درد مند ویخ پہ اکھیاں نے میٹ دے، پر ترس نہ آوے ہرگز ٹولا کفار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم. اس واسطے لوگوں رسالت دیاں حفاظتاں عرش والے رب نے کیتیاں نے. میں اپنی گل مکاواں میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے اپنی زندگی اندر فرمایا اے میرے صحابیوں میرے تو بعد 30 دجال پیدا ہون گے جڑے جھوٹے نبوت دا دعویٰ کرن گے سارے دے سارے جھوٹے ہون گے. اے میرے پیغمبر نے اپنے صحابہ نو گل کیوں کہی ہے اس واسطے تاکہ میرے تو بعد بھی میری ختم نبوت دیاں حفاظتاں کرن. پھر کرن والے
वालियां ने हिफाजतां कीतियां ने। मेरे पाक पैगंबर सलातो व सलाम दा एक सहाबी है हजरत हबीब बिन ज़ैद माजनी अंसारी सहाबी है रज़ी अल्लाह तआला अन्हु। मेरे पाक पैगंबर सलाम नो अर्ज करदा है ए महबूब सोने मुसलमान कज़ाब ने झूठा नबुव्वत दा दावा कीता तुहाडे मुकाबले अंदर इस बदबख्त ने झूठा नबुव्वत दा दावा कीता और सोने इजाजत होए मैं तुहाडी रसालत दा पैगाम लेके जाना मैं तुहाडी रसालत दियां दावतां लेके जाना मैं तुहाडी खत्म नबुव्वत दा पैगाम इस बदबख्त दे कोल लेके जाना। मेरे पैगंबर दा परवाना मुस्तफा कोल इजाजत लईयां गया यमन दे अंदर मुसलमान कज़ाब दे सामने जाके आंदा मुसलमा झूठा नबुव्वत दा दावा कीता ही मैं गवाही दे रहा वां अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह। मैं गवाही देना वा अल्लाह अकल्ला ही इलाह है ओदे तो इलावा कोई इलाह नहीं। मैं गवाही दे रहा वा मुहम्मद अल्लाह दे सच्चे रसूल ने उन्हां तो इलावा उन्हां तो बाद हुन रसालत कोई नहीं उन्हां तो बाद हुन नबुव्वत कोई नहीं। मेरे पैगंबर दी खत्मे नबुव्वत दा मैं जनाब गवाही दे रहा और मैं तेनों दावत पेश कर रहा वा। मुसलमान कज़ाब ने जनाब हबीब नो गिरफ्तार करवा दिता गिरफ्तार करवा दिता गया ते पता की आंदा आप करीब होके आंदा एदे कोल मैं इकरार करवाना इनू दुख देना इनू सजावा देना इनू डरावा देना इनू तकलीफा देना इनू परेशान करना इनू मैं दुख देना ये आपे ही मेरी नबुव्वत दा इकरार करेगा। और इस बदबख्त नू की पता मेरे पैगंबर दे नाल मुहब्बत करने वाले पैगंबर दी तरबियत पाने वाले और मेरे पैगंबर दी ज़बान चो कुरान सुनने वाले मेरे पैगंबर दे मोजज़ात वेखन वाले मेरे पैगंबर दा रूह अनवर तकन वाले इन्हां दा ईमान इन्ना मजबूत है अगर इन्हां दा ईमान अगर पहाड़ों नाल टकरा जाए और रब अकबर दी कसम है पहाड़ पाश पाश हो जाएंगे पहाड़ रेसा रेजा हो जाएंगे लेकिन नबी दे यारां दा ईमान डगमगा सकदा ये एडा मजबूत ईमान है। अपना चारा लान लगा ते गिरफ्तार करया बन लिया ते आंदे ने मुसलमान आंदा ओए हबीब गल सुन तू गवाही देना कि मैं भी अल्लाह दा रसूल हाँ ते सहाबी आंदा हैं तेरी गल मैनू सुनी तेरी गल नहीं सुनी मैनू तुसी दसो बंदा होवे को वड्डा सारा को बड़ा होए वो को बात कह ते बंदा अगो कह हाँ की आखे मैनू तेरी गल सुनी हुण ओदी किन्नी तोहीन है किन्नी वड्डी इंसल्ट ये समझो भी ओदे मूँह ते जुत्ती है। लो चंगा भला सुनदा है कान सही ने अखां सही ने जबान भी सही है कान भी सही है ते आंदा मैनू तेरी गल नहीं सुनी फिर आंदा की आखे मैनू तेरी गल नहीं सुनी तू कहना की चाहना आंदा मैं की कहना चाहना अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह मैं तो यह कहना चाहना आंदा मेरी भी गवाही दे। अच्छा की आखे मैनू तेरी गल सुनी जो 3-4 बारी मामला इंज दा होया ना ते आंदा गल सुन लै तेरे जिस्म दे टोटे टोटे कर देंगे कर दे केड़ी गल है हाय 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 हाय। सीरत इब्ने शाम उठा के देखो अर्रहीकुल मखतूम उठा के देखो सीरत दियां सारियां किताबां उठा के देखो पैगंबर दी खत्मे नबुव्वत दा दिफा करने वाले जनाब हबीब बिन ज़ैद माजनी अंसारी से अभी लिखे कि जिस्म दे टोटे टोटे कर दिते गए जिन्ने जिस्म दे जोड़ ने ना सारे वखरे वखरे कर दिते गए हाय हाय सारे वखरे वखरे कर दिते। ते मेरा ईमान है लोगो
जिस्म दे हर अज़ा चो की आवाज़ आ रही है कि अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह। और जिते पिछे इन्नियां कुर्बानियां होन असी वो मसलक छड़ सकने हैं? जिदे पिछे इन्नियां कुर्बानियां होन असी उस मसलक दा लोगों नाल कंप्रोमाइज कर सकने हैं? नहीं कर सकते। एक कुर्बानियां ने पिछे मेरे रब दा वादा क्या है? इन्ना शानिया का हो वल अबतर। सोने तेरे दुश्मन मिट जाएंगे, तेरे दुश्मन खत्म हो जाएंगे, पर मैं तेरा नाम हमेशा ही जिंदा रखांगा। और आप दा नाम जिंदा है, मोहम या नाम ही एडा प्यारा है, ये जदों नाम लेंदे हो उंज ही मुहब्बत पैदा होंदी। मोहम सल्लल्लाहु अलैहि वसल्लम ते माना की है? देखो अरफ किन्ने होए? हाँ, हाफिज साहब आंदे ने 4, बिल्कुल इसे तरह ही है। नहीं इंज नहीं, हाफिज साहब उन्हें ठीक आख्या। अगर इस्तलाई लिहाज नाल देखा जाए तो मीम 2 मरतबा है। मीम एक मीम क्योंकि मुशद्दद है ना, एक मीम नू दूसरी मीम दे विच कीता इदगाम ते फिर ये बने मोहम्मद। तो एदा माना पता की है? पहला है मीम, फिर है हा, फिर है दाल। अच्छा एदी तशरीह इंज करिए, मीम मोहम्मद, हा फिर मीम फिर दाल, इंज करिए कि आदम आदम दे नाम ते आखिर ते की है? मीम। फिर अगे की है? हा, फिर अगे है मीम। दाल का मतलब है दलालत करने वाले। क्यों जी हाफिज साहब तुसी हाले नवे नवे पढ़न रहे हो, असी तो हो गए पुराने हैं, असी हो गए हैं पुराने। मीम हा मीम फिर दाल, दाल का मतलब है दलालत करने वाली। हुण ये दाल पिछले जमाने ते दलालत कर रही है। किवें? मीम तो मुराद है माजी, हा तो मुराद है जमाना हाल, दूसरी मीम तो मुराद है जमाना मुस्तकबिल। क्या माना? दाल दलालत कर रही है जमाना माजी आलम अरवाह दे अंदर, हाँ इस बात की गवाही देती है जमाना हाल दुनिया दे अंदर। अगली मीम गवाही देती है जमाना मुस्तकबिल कयामत तक। मेरे नबी दा नाम रब ने बुलंद किया आलम अरवाह दे अंदर भी, आलम दुनिया दे अंदर भी, और कल कयामत वाले दिन मेरे नबी दा नाम बुलंद रहेगा, मेरे नबी दा नाम जिंदा रहेगा, दुश्मन मिट जान के नाम जिंदा रहेगा। मोहम्मद। अल्लाह सानू अमल करने की तौफीक अता फरमाए। अल्लाह असी जिंदा रहिए ऐसे अकीदे ते ईमान ते जिंदा रहिए, ऐसे मोहब्बत नाल जिंदा रहिए। अल्लाह अपने मुस्तफा दी रिसालत दे तहफ़्फ़ुज़ वास्ते अल्लाह सानू चुन ले, एदे वास्ते जिंदा रहिए, एदे ते साडी मौत आ जाए। अल्लाह अमल दी तौफीक अता फरमाए। आखिर दावाना अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। मेरे सदर मोहतरम तशरीफ़ फरमा ने मौलाना अताउर रहमान साकब साहब चूँकि सदर ने, ते मैं इन्हों गुजारिश करना कि दुआ सानू करवा दियो। तशरीफ़ लियाओ ज़रा दुआ हुण इन्हां कोलों, चूँकि ये मेरे बड़े प्यारे भाई ने, मेरे तो वड्डे ने, मेरे भाई बड़े ने मेरे तो, ते हक़े बनता है कि दुआ बड़ियां कोल करवाई जाए। अल्लाह रब्बुल आलमीन इन्हों जज़ाए खैर अता फरमाए और आप अहबाब नूं अल्लाह रब्बुल आलमीन इत्थे बैठन दा अजर अता फरमाए। और इस तरह दुआ फरमाओ मेरी जमात मरकज़ी जमीयत अहले हदीस आलमी व अहले हदीस यूथ फोर्स
جو کہ تحفظ عقیدہ ختم نبوت واسطے اور تحفظ نموس رسالت واسطے تحفظ عظمت صحابہ واسطے دن رات ایک کیتے ہوئے اللہ رب العالمین میری جماعت نو دن دگنی رات چگنی ترقی نصیب فرمائے۔ اللہ ہر قسم دی حسد کولوں شرارت کولوں اللہ سانو محفوظ فرما کے، اللہ دکھلاوے اور ریاکاری کولوں محفوظ فرما کے اپنے دین دا کم اللہ زیادہ تو زیادہ سانو کرن دی توفیق نصیب فرمان۔ اج دے اس پروگرام دے انعقاد تے محترم حافظ حمزہ اکبر صاحب جو کہ سینئر نائب صدر اہل حدیث یوتھ فور سٹی گجرانوالہ نے، اور برادر اکبر حضرت مولانا میاں عبد المنعم ظہیر صاحب جو کہ اس حلقہ شیخ محمد محدث گوندلوی رحمۃ اللہ علیہ دے امیر نے مرکزی جمعیت اہل حدیث عالمی دے، میں ان اپنے احباب نو اور مسجد دی انتظامیہ مسجد دے خطیب و امام انہوں مبارکباد پیش کرنا اور اللہ کو دعا گو ہاں کہ اللہ رب العالمین ساڈے اس عمل نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے اللہ ساڈی نجات دا ذریعہ اور سبب بنان۔ شہر گجرات تو میرے چھوٹے ویر بھتیجا بھی لگتا ہے، بھائی بھی ہے، حافظ عثمان صاحب تشریف لے آئے، انہاں واسطے بھی دعا ہے اللہ رب العالمین انہاں دے سفر نو انہاں دی تشریف آوری نو اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمان۔ بیماراں واسطے خصوصی طور تے دعا فرما دیو۔ درس دے دوران ہی والدہ محترمہ دا فون آیا، ابو جان سخت بیمار نے، بخار بہت زیادہ ہے، دعا فرماؤ اللہ میرے ابو نو صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمان، اللہ شفقتاں بھرے سایہ تا دیر ساڈے سراں دے اوپر قائم اور دائم فرمان۔ اللہ جتنے بھی لوگ روح زمین تے بیمار نے اللہ اپنی رحمت نال صحت والی زندگی عطا فرمان۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین۔ یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب السکر وقنا عذاب المیزان۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ اللہم لا تقتلنا بغضبک ولا تہلکنا بعذابک وعافنا قبل ذالک۔ اے میرے اللہ جتنے مسلمان مرد عورتاں بڑے چھوٹے بیمار نے اللہ سب نو شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ میرے اللہ جنہ دیاں راتاں چار پائیاں تے ایڑیاں رگڑدیاں گزر جاندیاں نے اللہ سکھ چین والی نیند نصیب فرما۔ میرے اللہ جنہ دا مقدر ہسپتال دیاں چار پائیاں دعاواں بن گیاں اللہ اپنی رحمت نال صحت والی زندگی عطا فرما۔ اللہ میرے والد گرامی نو صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرما۔ اللہ اونا دا شفقتہ بریا سایہ تا دیر ساڑھے سیران تے قائم اور دائم فرما۔ اللہ اس مجلس دے اندر جتنے بھی بیمار نے روحانی طور تے جسمانی طور تے اللہ سب نو شفائے کلی عطا فرما۔ میرے اللہ جنہ دا دعاواں کرن والا کوئی نہیں، اللہ اسی تیرے گھر مومن مسجد دے اندر بیٹھ کے اندے واسطے سفارش کرنے اللہ اپنی رحمت نال شفا عطا فرما۔ اللہ صحت والی ایمان والی زندگی عطا فرما۔ میرے اللہ جڑے دنیا تو ٹر گئے اللہ قبراں جنت دے باغ بنا۔ اللہ ایمان دی حالت اندر دنیا تو جان والیاں دیاں قبراں جنت دے باغیچے بنا۔ میرے اللہ انہاں دے کبیرہ صغیرہ گناہ معاف فرما۔ عرشاں دے مالک اج نہیں تے کل اسی بھی دنیا چھڑ کے تیرے حضور پیش ہون والے ہاں۔ میرے اللہ جنی دیر زندہ رکھیں اسلام تے رکھیں اللہ جدو موت آئے ایمان دی حالت اندر موت نصیب فرما۔ میرے اللہ خاتمہ بالایمان فرما، اللہ خاتمہ بالقرآن فرما،
اللہ زندگی شان والی موت ایمان والی نصیب فرما، میرے اللہ زندگی سعادت والی موت شہادت والی نصیب فرما، میرے اللہ عقیدہ تحفظ ختم نبوت واسطے اللہ اے ادنا جی کوشش کاوش اپنی بارگاہ اندر قبول و منظور فرما۔ اللہ اج دیاں چند کڑیاں تیرے گھر اندر بیٹھ کے تیرے پاک پیغمبر علیہ السلام دا ذکر سنیا، اللہ تیرے قرآن دیاں آیاتاں نو سنیا میں اللہ سنن والیاں نو ایندے تے عمل کرن دی توفیق نصیب فرما، میرے اللہ سنان والیاں دی عمر اندر عمل اندر اللہ برکتہ نصیب فرما۔ اللہ میری جماعت دے ناظم محترم بھائی مولانا محمد اعظم تارک بٹوی صاحب نو اللہ صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرما۔ اللہ عرشاں دے مالک جی یہ دکھلاوے واسطے نہیں، اللہ ریاکاری تو محفوظ فرما کے اللہ اپنی بارگاہ اندر قبول فرما، اللہ صرف تیری رضا دی خاطر اللہ اپنی بارگاہ اندر قبول فرما، میرے اللہ اپنی بارگاہ اندر قبول فرما کے اللہ ساڑھے سارے دی نجات دا ذریعہ اور سبب بنا۔ اللہ مومن مسجد اندر جویں جماواں اللہ قیامت دے دن اپنے محبوب دے حوض سے بھی کٹھیاں فرما، اللہ جویں اج تیرے گھر اندر جماواں اللہ کل قیامت دے دن اپنے پاک پیغمبر علیہ السلام دے چنڈے تھلے بھی کٹھیاں فرما۔ اللہ عرشاں دے مالک جی جویں اج تیرے گھر اندر جماواں عرشاں دے مالک قیامت دے دن اپنے سائے تھلے بھی کٹھیاں فرما، میرے اللہ جڑا جنت دے اندر جمعہ بازار لگنا ہے جتے اللہ جی تہاڈا پیارا سونا دیدار ہونا ہے اللہ اتھے بھی کٹھیاں فرما، میرے اللہ سانو ساریاں نو عرشاں دے مالک جی ہر قسم دی ریاکاری کولو محفوظ فرما، اللہ ہر قسم دے دکھلاوے کولو محفوظ فرما، اللہ ہر عمل اپنی رضا واسطے کرن دی توفیق نصیب فرما، اللہ انہاں دے اٹھے ہوئے ہتھاں نو اپنی رحمت نال بھرپور فرما، اللہ اسی تیرے گناہگار بندے گناہاں دیاں پنڈاں لے کے آئے ہاں، اللہ غلطیاں دے انبار لے کے آئے ہاں، پر مالک تیری رحمت تے اعتبار لے کے آئے ہاں، عرشاں دے مالکا اپنی رحمت والا معاملہ فرما، اللہ ساڑے ہتھاں نو خالی نہ موڑی، اللہ اپنی رحمت نال بھرپور فرما، اللہ اس مجلس اندر جننے بے اولاد نے اللہ سب نو نیک صالح اولاد عطا فرما، اللہ جنہ دے عزیز و اقارب بے اولاد نے اللہ انہاں نو صالح اولاد عطا فرما، اللہ جنہاں نو کلیاں تیاں دتیاں نہیں اللہ نیک بیٹے بھی عطا فرما، اللہ میرے برادر مولانا عبد المنعم ظہیر صاحب نو اللہ نیک بیٹا عطا فرما، اللہ بھیناں نو ویر عطا فرما، اللہ اسی تے شعیب جائیاں نو ویکھیا جنگلاں چ بکریاں او چار دیاں نے، دکاناں دے دروازے او کھول دیاں نے، فیکٹریاں دیاں نوکریاں او کر دیاں نے، لوکاں دے گھراں دیاں مزدوریاں او کر دیاں نے، جنہاں دا ویر کوئی نہیں عرشاں دے مالکا جڑیاں بھیناں کلیاں نے اللہ انہاں نو نیک ویر عطا فرما، اللہ جنہاں دا ویر کوئی نہیں انہاں دا دنیا تے سیر ہی کوئی نہیں اللہ نیک ویر عطا فرما، اللہ ایک بہن نے میری اگے درخواست کیتی ہے اللہ کہندی کاری جی جدوں بھی دعا کرو میرے واسطے ضرور، 5 بیٹیاں نے اللہ نیک بیٹا بھی عطا فرما، عرشاں دے مالک جی میرے ایک دوست دی بیگم سول ہاسپٹل اندر داخل ہے اللہ صحت والی زندگی عطا فرما، اللہ ساڑھے حلقے دے ناظم مالیات مولانا ڈاکٹر عبدالرشید جناب ڈاکٹر عبدالسلام خورشید صاحب دا بیٹا بیمار ہے اللہ صحت والی زندگی عطا فرما، عرشاں دے مالک جی اور بھی جتنے بیمار نے اللہ شفا کلی عطا فرما، اللہ میرے ملک نو امن دا گہوارہ بنا، اللہ میرے ملک اندر نار چل رہی اللہ انہوں گلزار اندر تبدیل فرما، اللہ میرے ملک دے رخ تے خزاواں ہی خزاواں نے اللہ بہاراں والیاں ہواواں چلا، اللہ میرے ملک دے حکمراناں نو ہدایت نصیب فرما، اللہ انہاں نو ختم نبوت دی غرداری کولو محفوظ فرما لے، اللہ اگر انہاں دے حصے دے اندر ہدایت نہیں تے پھر اللہ انہاں نو نشان عبرت بنا دے،
میرے اللہ جویں پہلیاں نو ختم نبوت دی گرداری تے نشان عبرت بنایا ہی عرشاں دے مالکا اگر اے نبوت دے چوکیدار نہیں بندے اللہ انہاں نو بھی نشان عبرت بنا دے عرشاں دے مالکا ساڈی اے چھوٹی جی کاوش ختم نبوت دی چوکیداری اللہ ختم نبوت دی چوکھٹ دی چوکیداری اللہ اے چھوٹی جی نوکری اپنی بارگاہ اندر قبول فرما اللہ اے چھوٹی جی کاوش اپنی بارگاہ اندر قبول فرما میرے اللہ لقمہ حلال کمان تے کھان دی توفیق نصیب فرما میرے اللہ حرام دے لقمے کو محفوظ فرما اللہ ایک مرتبہ پھر دعا کرنا سارے التجا کر دینے اللہ دل بڑا چاہندہ ہے عرشاں دے مالک جویں تھے کٹھیاں حرمین اندر بھی کٹھیاں فرما اللہ حرمین شریفین دیاں زیارتاں نصیب فرما میرے اللہ خالی ہتھاں اللہ خالی دامنا عرشاں دے مالک اسباب کوئی نہیں میرے اللہ دل بڑا کردہ ہے ارادہ بھی ہے چاہت بھی ہے محبت بھی ہے عقیدت بھی ہے عرشاں دے مالک جی تسی مسبب الاسباب و اسباب خیر پیدا فرما میرے اللہ روزہ رسول دی حاضری نصیب فرما اللہ مسجد نبوی دیاں نمازاں نصیب فرما رب اغفر ورحم وانت خیر الراحمین رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ واہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.